السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے تسی سارے خیر و عافیت دے نال ہووگے۔ اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے، آمین ثم آمین۔ تو بھائیو، اج عرض کرنے ہاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان۔ آپ فرماندے نے کہ جنت وچ انبیاء کرام علیہم السلام انج چمک رہے ہون گے جس طریقے 14ویں رات دا چن چمکدا ہے، اور ساڈے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی جنت وچ چمک دمک انج ہوے گی جس طریقے آسمان تے سورج چمکدا ہے۔ تو اللہ تعالیٰ نے چونکہ اپنے محبوب علیہ السلام نو سراج اور منیر بنایا ہے، تو اس تو بعد آپ علیہ السلام فرما دین پھر جڑا متصل دوسرا گروہ ہوے گا وہ صحابہ کرام، اولیاء اللہ، علماء حق دا گروہ ہوے گا۔ آپ فرما دین اے انج چمکدے ہون گے جس طریقے آسمان تے ستارے چمک دین۔ تو صحابہ کرام نو تو نبی پاک علیہ السلام نے اس جہان تے بھی فرمایا اصحابی کن نجوم۔ تو صحابہ کرام دی چمک دمک دے پھر کی کہنے، یعنی عالم دی یہ شان ہوے گی کہ عالم جنت وچ انج چمکدا ہوے گا جس طریقے آسمان تے ستارہ چمکدا ہے۔ اللہ تعالیٰ سانو علماء کرام دا با ادب بنائے، اپنے محبوب علیہ السلام دی غلامی نصیب فرمائے، آمین بجاہ النبی الامین۔